حسنین دینا میں نال جنا پکیاں لائیاں واصل صاحب بڑی دوروں آج آگے بیٹھے رہے ماشاءاللہ اللہ نے اسے اتنا لمبی زندگی عطا فرمائے حسنین دینا میں نال جنا پکیاں لائیاں حسنین دینا میں نال جنا پکیاں لائیاں سو رب دی جاگے اندر اونا عزتاں پائیاں سو رب دی جاگے اندر اونا عزتاں پائیاں اور مکے دیا دائیاں دے گجراوالیو مکے دیا دائیاں دے ہی سیوچ نہیں آیا مکے دیا دائیاں دے ہی سیوچ نہیں آیا جو دائی حلیمہ نے لوگو عزتاں پائیاں مکے دیا دائیاں دے ہی سیوچ نہیں آیا جو دائی حلیمہ نے لوگو عظمت پائیاں اور آقا دیا زلفان دی آقا دیا زلفان دی کی صفت بیان کرام آقا دیا زلفان دی کی صفت بیان کرام آقا دی سیرت دی کی صفت بیان کرام آقا دی صورت دی کی صفت بیان کرام جی دی عمر دی اللہ نے خود قسمہ چاہیانے جی دی عمر دی اللہ نے خود قسمہ چاہیانے اور صدیق وی جنتی فاروق وی جنتی نے بلکہ میں اس کو پہلے میں آنا خدیجہ بھی جنتی نے ماں عائشہ بھی جنتی نے حسنین بھی جنتی نے بی بی فاطمہ جنتی نے صدیق بھی جنتی نے فاروق بھی جنتی نے عثمان بھی جنتی نے حیدر بھی جنتی نے خوش خبریاں جنانوں خود آقا سنایاں خوش خبریاں جنانوں خود آقا سنایاں یعنی نبی پاک نا جدا تعلق جڑ گیا نبی وال نسبت ہو گئی اللہ نے انو بھی افضل تے آلہ بنا دیتا ہے میرے بھائیو میرے برادر آئیے ذرا غور فرمانا اللہ ذوالجلال فرمان دینے لے تو امنو باللہ ورسولہ واتو عزروہ واتو وکروہ واتو سبہوہ بکرتا واسیلا اونا دا ادب کرنا احترام کرنا پھر اس تو بھی اگلی گل ذات دا بھی ادب کرنا تے محبوب دی بات دا بھی ادب کرنا دونا چیزاں دا ادب احترام ضروری ہے آپ دی ذات دا بھی ادب کرنا سونے پیغام